سرکار بنا لطف عطا کون کرے گا امت لئی رو رو کے دعا کون کرے گا اور رب اپنے گناہگاراں نو بھیجے اے در تے ولو انہم اذ ظلموا انفسہم جاؤک فاستغفر اللہ. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں قرب قیامت، قیامت کے قریب فرمایا رب دے نورانی فرشتے، توجہ ہے ذرا، رب دے نورانی فرشتے کعبہ شریف نو سونے دیاں زنجیراں دے اندر، سونے دیاں زنجیراں دے اندر جناب والا کعبہ شریف نو لپیٹ کے تے حشر دے میدان لے کے جان گے. لیکن اس تو پہلا امام الانبیاء فرماندے نے کعبہ شریف نو لے کے فرمایا میری بارگاہ دے اندر مدینہ شریف میرے روضے دے سامنے لے آن گے. امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے ہیں جدوں میں اپنی قبر انور دے وچوں نکلاں گا میں ویکھاں گا بار، بلکہ روایت دے الفاظ نے کعبے دے الفاظ ہون گے السلام علیکا یا رسول اللہ. حدیث دا حوالے دا ذمہ دار تسی بولنا سبحان اللہ. کعبہ حضور دی بارگاہ بھی سلام کرے گا. کعبہ جناب والا دلہن دی طرح سجے آئے، بڑا جناب والا خوبصورت سونے دیاں زنجیراں دے اندر. فرمایا میں کعبے کو سوال کراں گا اے کعبہ کدھر آیا ہے؟ امام الانبیاء پوچھن گے کعبہ کیوں آیا ہے؟ آج تیرے اون دی وجہ کی ہے؟ کعبہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بھی عرض کرے گا اے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم میں رب دی بارگاہ دے اندر قیامت دے میدان جا رہے ہیں یا رسول اللہ. جڑے میرے کول آئے سن جنہاں نے طواف کیتا سی، جنہاں لبیک اللہم لبیک دیاں صداواں بلند کیتیاں سن، یا رسول اللہ جڑے میرے کول آئے سن انہاں دا ذمہ میں چکنا وا، انہاں دی شفاعت میں کراں گا. لیکن یا رسول اللہ جڑے تواڈے غلام دل دے اندر سکھ لے لے کے دنیا تو چلے گئے سن مینوں ویکھیا نہیں سی، میں انہاں دی شفاعت لئی آیا ماں. سونیا انہاں دی شفاعت کر کے اپنے غلاماں نو جنت داخل کروا دینا. تائیں اسی کہندے سرکار بنا لطف عطا کون کرے گا امت لئی رو رو کے دعا سرکار بنا لطف عطا کون کرے گا امت لئی رو رو کے دعا کون کرے گا. اور رب اپنے گناہگاراں نو بھیجے اے در تے ولو انہم اذ ظلموا انفسہم جاؤک فاستغفر اللہ. رب اپنے گناہگاراں نو بھیجے اے در تے سرکار بنا معاف خطا کون کرے گا امت لئی رو رو کے دعا. دعا یا اللہ جڑے گئے نے انہاں نو پھر حاضری دی سعادت عطا فرما تے جنہاں رب دا گھر نہیں ویکھیا یا اللہ انہاں نو زندگی دے اندر ضرور وکھا. اللہ تعالی مجھے آپ سب کو بادب حاضری نصیب فرمائے.